امام علی مقام آپ دی امشیر نالے اپنے پائی نو گھوڑے تے سوار پیاں کر دیاں نے نالے زینب کار وچ پئی پکارے میری سن لے عرض خدایا کیوں دل ڈب ڈب جاوے میرا اے اس پینو پچھو جندہ ویر جدا ہو رہا ہووے واہ زینب تیری عظمت و صدقے جاواں کیوں دل ڈب ڈب جاوے میرا کیوں ہو گیا درد سوایا پچھو تے کسے رائی کولوں انہیں کیوں اینا چملایا آزم لوگ گھرانوں آئے میرا ویر گھری کیوں نہیں آیا حضرت زینب رضی اللہ تعالیٰ عنہ اختصار کرنا وا ٹائم تھوڑا رہ گیا وے اختصار کرنا وا حضرت امام علی مقام نو سوار کرایا وے امام علی مقام خیمیاں والی اشارہ کیتا لو شہر بانو علوین داو جدو شہر بانو دا نام لباتے آیا وے دوڑ کے آپ دی بیوی حضرت شہر بانو قریب آئیاں نے ہاتھ جوڑ کے کہنے لگیاں وے میرے سر دے تاج حسین وے میرے سر دے تاج حسین پاک میں تو آنڈی بیویاں تسی میرے خامہ دو میاں بیوی دے درمیان چگڑا بھی ہو جاندہ وے اگر کوئی چنگی ماڑی گل نکل گئی ہووے میں نو معاف کرے آجے اللہ تی اللہ دے رسول دی رضا واسطے معاف کرے آجے میرے امام آپ نے فرمایا جا شہر بانو معافیاں دیتیاں نے تھوڑی دور حسین گئے نے شہر بانو پھر قدمی آکے ڈگ پیاں نے آقا حسین ایک جملہ رہ گیا وے فرمایا ہاں دا شہر بانو کی کہنا چاہنی ہے ہاتھ جوڑ کر دیا نے آقا حسین میرے سر دے تاج میرے شوہر نامدار او گالے رہ گئی ہے کسے ویلے روٹی ٹائم تے نہ دے سکیوں ماں پانی ٹائم تے نہ دے سکیوں ماں میں نو معاف کرے آجے اللہ تی اللہ دے حبیب دی رضا واسطے میں نو معاف کرے آجے میرے امام نے فرمایا معاف کی تاوے شہر بانو میں تیرے تے دنیا وچ بھی راضیاں قبر حشر وچ راضیاں میرے امام نے سواری نو ایڈی ماری ہے آپ ٹر پینے لیکن سواری ٹر دی نہیں پئی آپ نے پھر ایڈی ماری ہے سواری ٹر دی نہیں سواری آسمانہ والے رخ کر لیا وے عرض کیتی مولا مہربانی کر دے میں نو زبان دے میں گل کرنا چاہنیاں حسین دے نال سواری نو زبان ملی ہے آقا حسین دی سواری نو زبان ملی ہے امام علی مقام